جے فکر کر کے تجویز کیتی، واہ بھائی واہ۔ واہ جی واہ۔ کیویں ہیر دا درشن پا لئیے۔ سینہ اگ فراق طوفان تایا، او مل کے یار نوں کیویں بجھا لئیے۔ کیا بات ہے۔ تونسہ عشق دا نویں سر پھیر کڑھیا۔ دل اپنے نوں سمجھا لئیے۔ کھرا کٹھن دریا ہے عشق والا۔ واہ جی واہ۔ او پار لنگھنے نوں تلا بنا لئیے۔ کرماں نال ہے لبھدی ڈھیر دولت، تالیا ہون چنگے گنج پا لئیے۔ رانجھے آکھیا لٹدی ہیر دولت۔ واہ جی واہ۔ جرم گالیے تاں بھیت پا لئیے۔ تے رنگ ہور وٹا کے جا وڑیے۔ نال ہیر دے انگ لگا لئیے۔ او رب دے نور دا خوان یگما، شودے ہو کے جرم وٹا لئیے۔ اور اصل گل جیہڑی ہن اوہ کرن لگا ہے۔ اک ہوون نہ رہیا فقیر میتھوں، ذرا اتنا وی وس لا لئیے۔ ایہہ مکھن پالیا چیکنا نرم پنڈا، تے ذرا سواہ دے وچ رلا لئیے۔ ایویں نہیں پنڈ دیاں گلیاں صاف ہوندیاں، یا ایویں نہیں گھنگرو بنھ کے بندہ نچدا، کوئی گل ہوندی اے۔ توجہ۔ ہو کسے جوگی توں سکھیے سحر کوئی، تے چیلے ہو کے کن پڑوا لئیے۔ اوتھے خودی گمان منظور نہ۔ واہ جی واہ۔ او سر دیجیے تاں بھیت پا لئیے۔ سر دیجیے تاں بھیت پا لئیے۔ دو طرح دے جہاد نیں، اک جہادِ سرکار اصغر اے، اک سرکار نے جہادِ اکبر اے۔ جہادِ اکبر کیہڑا اے؟ ایہہ اپنے نفس دے نال لڑنا، ایہنوں جہادِ اکبر آکھیا گیا۔ اور سر دینا، سب توں وڈا سر دینا ایہہ ہی اے کہ اپنے نفس دے نال لڑنا، ایہہ ہی سب توں وڈا سر دینا اے۔ ایہہ ہی سرکار فرماندے پئے نیں، اوتھے خودی گمان منظور ناہیں، ہو سر دیجیے تاں بھیت پا لئیے۔ تے کتھے بیٹھ نویکلا سد گوشے، حرف عشق دا ورد سکھا لئیے۔ میرے ہون نصیب جے دھروں چنگے، او یار رج کے گلے لگا لئیے۔ واہ بھائی واہ۔ اگے لوکاں دے جھگڑے بال سیکے، ذرا اپنے نوں چنگ لا لئیے۔ جدوں رن گھر بار وسار دئیے، تے تدوں جھگڑے دی جا واہ لئیے۔ ایہہ کسے ہور جھگڑے دی گل ہوندی پئی اے۔ سرکار فرماندے نیں، کنگھی وانگ ہے چیریا آپ تائیں، ہن زلف محبوب دی واہ لئیے۔ اگے جھنگ سیالاں دا سیر کیتا، او تے ہن کھیڑیاں نوں جھوک لا لئیے۔ اوہیو کھیڑے جیہڑے میں پہلاں عرض کیتی سی، ایہہ ہن جوگی نے لنگوٹا کیتا تے اوہ کھیڑیاں نال لڑن لگا اے، ایہہ اپنے نفس دے نال۔ سرکار فرماندے نیں، او اگے جھنگ سیالاں دا سیر کیتا، او ذرا کھیڑیاں نوں جھوک لا لئیے۔ کسے جوگی دے نال پیوند پائیے تے رن لیاونے دا سحر پا لئیے۔ وارث شاہ محبوب نوں تدوں پائیے، او جدوں اپنا